السلام علیکم مارکا، کی حال اے؟ ٹھیک او، ول او، راضی او، خوش او؟ اک تے دھپ بڑی اے، سائے جی دھپ اے، تے اتوں اے جیہڑا بانا اے وی اوکھ تک کریندا پیا میرے نال، لیکن ایہہ بھئی میں اتھوں ہن نکلیا۔ اج 14 اگست آہی، آزادی دا دن آہی، تے گلاں وی دو ترے ایہو جیہاں کرن آلیاں ہن بھئی جیہڑیاں ایس جا تے کھلو کے تے اجوکے دن کریے تے شاید اوہ ساڈے انہاں چار بیلیاں دے پلے پے ونجن جنہاں واسطے میں اج والا ولاگ کیتا اے۔ کیوں جو ایہہ اج دا ولاگ جیہڑا اے نا جی، ایہہ بڑا اہم اے انہاں سجناں واسطے، انہاں بیلیاں واسطے جیہڑے جھنگ دے وسنیک ہن، جھنگ راہندے ہن یا جھنگوں کدائیں ہن ٹر گئے ہن روٹی روزی واسطے جی، تے اوہ کدائیں باہرلے ملکاں چ راہندے ہن، ہن اتھے ونج کے سیٹ ہو گئے ہن، اتھے انہاں دے بال بچے وی ہن، تے بال بچے وی مڑ ہن اتھے ظاہر اے ونج تے انگریز بن گئے، اوہ جو آپ گھر نہیں بولیندے۔ جھنگ دی زبان، ایہہ نہیں میں آہدا پیا بھئی سارے نہیں بولیندے، جیہڑے نہیں بولیندے میں انہاں دی گل پیا کرینا۔ کیوں جو مینوں ڈھیر سارے میسج، تہانوں اگے ہی اک واری دسیا بھئی آئے ہن، تے مڑ میں اوہدی ٹوہ وچ لگ گیا بھئی ایہہ جیہڑا اے نا انہاں بیلیاں نوں کیویں کر کے جواب دیویے۔ ایہہ انہاں دا حوصلہ ودھاون واسطے میں گل کریندا پیا، ایہہ انہاں دے تے میں تنقید نہیں کروں یا میں انہاں نوں کوئی، اللہ معافی دیوے، کوڑا تے مطلب پالا نہیں کروں، انہاں دے پردے نہ پالے کریندا۔ تے ایہہ صرف اس واسطے میں ایہہ گل تہانوں سمجھاون واسطے، جیہڑے بندے سمجھیندے ہن بھئی جھنگ دی زبان جیہڑی اے نا، اوہدے بولن نال بندے انہاں نوں جانگلی سمجھیندے ہن یا انہاں نوں بیکورڈ سمجھیندے ہن یا ساڈی زبان جانگلی اے، انہاں دے واسطے جیہڑا نا جی، اوہ قرآن پاک تے ساڈا اسلام مذہب، ایڈا سوہنا مذہب، اس کوئی جیہڑی اے نا جی ساڈی رہنمائی کیتی اے۔ تے میں اوہ قرآن پاک دیاں آیتاں تے حدیثاں اوہ جناب دی خدمت وچ اس توں پیش کروں ہم، تاں جو ہک واری جیہڑے اوہ بیلی سنگے ودے ہن، یرکے ودے ہن، ڈرے ودے ہن، تربکے ودے ہن، یا این مطلب انہاں نوں محسوس ہوندا اے بھئی اساں جیہڑا نا جی جھنگ دی زبان نہیں بولائیں تے کوئی مسئلہ بن ویندا اے۔ یا جیویں میرے کوئی چار لگدے آ گل کیتی بھئی جھنگ دی زبان بولنی اے تے جھنگ والے کپڑے پاؤ۔ بھئی کپڑیاں دا مسئلہ نہیں، ایہہ نکیاں نکیاں گلاں نوں اپنی کمزوری نہ بناؤ بھئی تسی ایہہ ٹو پیس پائی ودے ہو تے تسی جھنگ دی زبان وچ گل کریسو تے پتہ نہیں بندے کی کر لیسن۔ تے اوہ جیہڑا نا جی، ایہہ بڑا اہم اے ساڈے واسطے بھئی اسی ایہدے بارے وچ کوئی سوچیے سمجھیے۔ تے ہن میں تہانوں قرآن پاک دیاں اوہ متعلقہ آیتاں تے حدیثاں سنیندا پیاں، انہاں نوں ویکھ لیو تے مینوں دسیا بھئی کی کرنا اے جی۔ سمجھدے پئے ہو جی؟ سورہ الحجرات وچ آیت نمبر 13 اے، اوہدے چ اللہ پاک کی پیا فرمائندا اے؟ اللہ آہدے جنے، او لوکو، بے شک اساں تہانوں ہک جنے تے ہک جنی وچوں پیدا کیتا اتے تہانوں قوماں تے قبیلیاں وچ ونڈیا، تاں جو تسی ہک دوجے نوں سنجان سکو۔ بے شک اللہ دی نظر وچ تہاڈے وچوں سب توں ڈھیر عزت آلا اوہ اے جیہڑا سب توں ودھ پرہیزگار اے، تے بے شک اللہ سب کجھ جانن آلا اے، پوری خبر رکھن آلا اے۔ ہن اس گل نوں اگر تسی ذرا ویکھو نا، تے اللہ سوہنے جیہڑا نا جی، اوہ تہانوں اس گل دی راہ وکھائی اے، اس گل دی اللہ تبارک و تعالیٰ تہانوں سمجھ تے سوجھ تے بوجھ دیون دی کوشش کیتی اے کہ بھائی کسے جا تے جمن دے نال اوہ جا بھیڑی نہیں ہو ویندی، اوہ زبان بھیڑی نہیں ہو ویندی، اوہ کلچر اور ثقافت بھیڑا نہیں ہو ویندا، ہیں جی، یا اوہ ہوندا نہیں۔ تے تسی ہن جمے، تساں آکھو جی پتہ نہیں اللہ میرے نال کیہڑی لانی آئی، میں ادھروں، مینوں اتھے جما چھوڑیا جی جھنگ وچ۔ عبد خدا، جے اللہ تبارک و تعالیٰ تہانوں کدائیں پیدا کیتا تے اوہدی مصلحتاً۔ ہن اگاں مڑ ویکھو، مڑ قرآن پاک وچ سورہ ابراہیم ہے جی، آیت نمبر 4، تے اللہ کی فرمائندا اے؟ آہدا تے اساں کوئی رسول نہیں گھلیا پر اس دی قوم دی زبان وچ، تاں جو اوہ انہاں نوں گل چنگی طرح کھول کے سمجھا سکے۔ ایہہ ہن اللہ بالکل کھلی ڈلی گل کیتی اے بھئی میں اپنا رسول گھلینا جنہاں قوماں دے وچ، انہاں دی زبان وچ اوہ بولیندا اے۔ کیوں؟ تاں جو انہاں نوں اوہ گلاں کھول کھول کے سمجھا سکے۔ تے اس دا مقصد ایہہ ہوندا اے بھئی جس علاقے دی زبان ہووے، جس دیس دی زبان ہووے، جس قوم دی زبان ہووے، اس قوم دی زبان دے وچ اللہ سائیں جیہڑا نا اپنے نبیاں دے راہیں انہاں دے نال گلاں کرنیاں پسند کردا اے۔ تے ہن ایہدا ایہہ مطلب نہیں بھئی تسی ہن اینوں گل نوں دھریک کے، چھک چھک کے تے کسے ہور بنے لے جاؤ، اینوں مطلب اے کوئی ہور رنگ دیون دی کوشش نہیں کرنی، ایہہ میرے تے مہربانی کرنی اے۔ تے اگاں مڑ میں جناب نوں ہک حدیث وی دسینا بھئی حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم جیہڑا نا جی، اوہ ہک واری بیٹھے ہن تے آپ نے حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نوں نا جی فرمایا، یہودیاں دی زبان سکھو تسی۔ ہیں جی، اوہ تاں جو ادوں جے کوئی خط آوے یا کوئی بندہ آوے سنیہا لے کے تے انہاں دے نال سانوں گل بات کرن وچ تے انہاں دے نال جیہڑا نا جی معاملات کرن وچ آسانی ہووے۔ تے میرا سوہنا، اللہ سائیں جیہڑا ہے نا جی، اوہ قوماں تے قبیلے تے زباناں اس توں بنائیاں بھئی ساڈی پچھان ہووے۔ جدوں اللہ تہانوں چاہندا ہے بھئی تسی جھنگ دے بندے ہو، اس تہانوں جھنگ دی پچھان دتی ہے، جھنگ دی بولی دی پچھان دتی ہے، جھنگ دے کلچر تے ثقافت دی پچھان دتی ہے، تے تہانوں وی چاہیدا ہے بھئی تسی اللہ نال راضی رہو تے اللہ دی مرضی دے مطابق اوہدی زبان دتی ہوئی، اوہدے دتے ہوئے کلچر نوں تساں وی جیہڑا نا جی اوہ پسند کرو۔ تے لہذا اج توں بعد ایہہ گل نہیں کرنی بھئی جھنگ دی زبان جھانگلی دی زبان ہے۔ جس بندے دے ذہن چ ایہہ گل ہے، اوہ ایہنوں کڈھ دیوے، اوہ ایہنوں اللہ دا حکم سمجھ کے تے مان تے تران نال اپنے جھنگ دی زبان دے اُتے جیہڑا نا جی اوہ پکا رہوے تے پیڈا رہوے۔ رب دیاں رکھاں، جیندے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔